اگر بات پڑھو پھر زبان خاموش ہو جائے. صلی اللہ علیہ یا تخت تے تاج اُتے کوئی بیٹھ خزینے تے کھیڈ دائے کوئی کھیڈ دا تیر کے دریا وچ کوئی بیٹھ سفینے تے کھیڈ دائے گل علی دی کردیاں ساواں دا سامان ختم ہو جاندا اے قصہ علی دا حاکم نہیں مکدا انسان ختم ہو جاندا اے ختم ہو جاندا اے دوجا پیر رکاب وچ نہیں رکھ دے قرآن ختم ہو جاندا اے. سرکار دا حکم ہے سانوں اج کوئی گرم چیز سنانی ہے تے سید وارث شاہ سرکار نے منپت لکھی ہے تے میرا دل میں اج وہ پیش کر دے. شیر
धोतरवान हबे ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਨੂੰ ਸੁਣਾਓ ਅੱਲਾ ਚੱਠਾ ਸਾਹਿਬ।